ایران معاہدے اتے دستخط توں پہلاں امریکہ تے اسرائیل وچ اختلافات۔ امریکہ دا اسرائیل نوں ایران دے نال معاہدے دی تفصیلات دسن توں انکار۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ اسرائیل اتے ناراض، ایران نال معاہدے نوں خوش آئند قرار دے دتا۔ اسرائیلی میڈیا دے مطابق اسرائیل نے مفاہمتی یادداشت تک رسائی دی باضابطہ درخواست کیتی سی۔ امریکی قومی سلامتی نے اسرائیل نوں معاہدہ وکھان توں انکار کیتا۔ اسرائیلی حکام دے مطابق امریکی فیصلے حیران کن نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، امریکہ دے بغیر اسرائیل نہ ہوندا۔ نیتن یاہو نوں دس دتا سی کہ بیروت اتے حملہ پسند نہیں آیا۔ اوباما دی ڈیل خطرناک سی، ساڈا معاہدہ ایٹمی صلاحیت نوں روکے گا۔ ایران ڈیل دے نکات عوام تے میڈیا نوں دساں گا۔ فرانس وچ امیر قطر نال ملاقات وچ ٹرمپ نے آکھیا، ایران نے ایٹمی ہتھیار حاصل کرن دی کوشش کیتی تے اوہنوں تباہ کر دیواں گے۔ آبنائے ہرمز جمعے توں مکمل طور تے کھل جائے گی، کوئی ٹول ٹیکس نہیں ہووے گا۔ ایران نال معاہدہ کامیاب ہونا چاہیدا ہے۔ ہن ابراہیمی معاہدے وچ پیش رفت ہووے گی۔ ڈونلڈ ٹرمپ نال یو اے ای دے صدر دی وی ملاقات۔ امریکہ تے ایران تاریخی معاہدے اتے دستخط دی تقریب دی تھاں تبدیل۔ سوئس وزارت خارجہ دا کہنا ہے کہ تقریب جنیوا دے بجائے برجن سٹاک ریزارٹ سوئٹزرلینڈ وچ ہووے گی۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا ہے، حتمی معاہدے لئی مذاکرات دوواں دور ممکنہ طور اتے جمعے نوں شروع ہووے گا۔ اگلے مذاکرات دو مرحلے وچ ہون گے۔ پہلے ہرمز تے ناکہ بندی، فیر ایٹمی پروگرام اتے گل ہووے گی۔ حتمی ڈیل لئی 60 دناں وچ مذاکرات ہون گے۔ لبنان اتے کسے وی اسرائیلی حملے یا کسے علاقے اتے قبضے نوں معاہدے دی خلاف ورزی تصور کیتا جائے گا۔ عباس عراقچی دا عمانی ہم منصب نال ٹیلیفونک رابطہ۔ امریکہ ایران معاہدے اتے گل بات۔ ایرانی سپیکر محمد باقر قالیباف کہندے نیں، لبنان سنے سارے محاذاں اتے جنگ ختم ہونی چاہیدی ہے۔ اسرائیلی فوج فوری طور تے لبنان توں نکل جائے۔ امریکہ ڈیل دے تحت ایرانی تیل توں پابندیاں چک لوے گا۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دا دعویٰ، آکھیا دستخط دے بعد ایران نوں فوری طور اتے ایندھن دی فروخت دی اجازت مل جائے گی۔ اک ایرانی ٹینکر پہلاں ہی امریکی ناکہ بندی عبور کر چکیا ہے۔ اپریل دے بعد اس قسم دا ایہہ پہلی کراسنگ ہے۔ دوجے پاسے جرمن چانسلر فریڈرچ نے جی-7 اجلاس اتے پریس بریفنگ وچ آکھیا، بارودی سرنگاں صاف کرن آلیاں کشتیاں وچ بھجوا دتیاں نیں۔ مشرق وسطیٰ وچ قیام امن وچ مدد لئی تیار ہاں۔ یوکرین جنگ خاتمے لئی امریکہ تے یورپی ملک ہر ممکن کوشش کرن گے۔ اسرائیلی وزیراعظم دے حامی تے مخالفین نے ایران امریکہ معاہدے نوں خراب ڈیل تے تباہ کن فیصلہ قرار دے دتا۔ اسرائیلی ناقدین دا کہنا ہے، معاہدہ تہران حکومت نوں نویں زندگی دین دے مترادف ہے۔ واشنگٹن پوسٹ دے مطابق اسرائیل وچ خدشات نیں کہ ایران سیکیورٹی لئی خطرہ رہوے گا۔ پاکستان دا بہت بہت شکریہ۔ برطانوی پارلیمان وچ پاکستانی دی تعریف۔ امریکہ ایران جنگ بندی وچ وزیراعظم شہباز شریف دے کردار دی تعریف۔ لارڈ احمد آف ومبلڈن نے آکھیا، یقین ایوان وچ موجود وزیر تے اراکین پاکستان دے اہم کردار نوں تسلیم کرن گے۔ پاکستان دی مؤثر معاونت دی وجہ نال اسی اس تھاں تک اپڑے ہاں۔ بیرون چیمپئن نے آکھیا، پاکستان نے امریکہ ایران توں اہم مقام تک پہنچان وچ کلیدی کردار ادا کیتا۔ امریکہ ایران معاہدے دے تحت جوہری معائنہ کاراں نوں ایران وچ داخلے دی اجازت ہووے گی۔ معاہدے اتے عمل درآمد دی صورت وچ ایران نوں 300 ارب ڈالر خلیجی ملک دین گے۔ امریکی نائب صدر جے ڈی وینس دا امریکی نشریاتی ادارے نوں انٹرویو، آکھیا جوہری معائنے دی تاریخ دا تعین جمعے نوں کیتا جا سکدا ہے۔ پاکستانی قیادت دا مقصد خطے وچ استحکام تے امت مسلمہ وچ امن ہے۔ سینئر سیکیورٹی عہدیدار دی میڈیا نال اہم بیٹھک۔ سیکیورٹی ذرائع دا کہنا ہے، پاکستان نے مشاورت تے تعاون نال خطے نوں وڈی جنگ توں بچایا۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے بغیر جنگ دے وڈی کامیابی حاصل کیتی۔ پاکستان مذاکرات دی تفصیلات تے اگلے مرحلیاں اتے تبصرہ نہیں کرے گا۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے چینی وزیر خارجہ وچکار ٹیلیفونک رابطہ۔ ایران امریکہ مفاہمت خطے وچ امن تے استحکام ول اہم قدم قرار۔ وانگ یی نے پاکستان دیاں سفارتی تے ثالثی کوششاں نوں سراہیا۔ سرکاری ملازمین کی تنخواہوں میں 7 فیصد اضافہ کیا جا رہا ہے، جس سے تنخواہوں کا خرچہ صرف 1.4 فیصد بڑھ کر 638 ارب 93 کروڑ ہوگا، جو کہ حکومت کی رائٹ سائزنگ پالیسی کا نتیجہ ہے۔ اگلے مالی سال میں ریٹائرڈ سرکاری ملازمین کی پنشن میں 3.5% اضافہ تجویز کیا جا رہا ہے، جس سے صوبے کے پنشن اخراجات 500 ارب 12 کروڑ ہوں گے۔ ملازماں دیاں تنخواہاں وچ 7% وادھا، پنشن وچ 3.5% وادھا تجویز۔ پنجاب دا اگلے مالی سال دا 5903 ارب 46 کروڑ the budget پیش۔ وزیر خزانہ مجتبیٰ شجاع الرحمن نے بجٹ پیش کیتا۔ پنجاب وچ صحت لئی 500 ارب روپے توں ودھ مختص، تعلیم لئی 750 ارب روپے مختص، لیپ ٹاپ سکیم لئی 27 ارب، ہونہار سکالرشپ پروگرام لئی 15 ارب روپے مختص، صاف پانی پروگرام لئی 45 ارب روپے مختص۔ پنجاب اسمبلی وچ اپوزیشن دا شدید احتجاج، نشستاں اتے کھڑے ہو کے نعرے بازی۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری دا کہنا ہے، عوام دوست بجٹ پیش کیتا گیا، ترقیاتی بجٹ وچ کوئی کٹوتی نہیں کیتی گئی۔ پنجاب وچ 20 ورھیاں دے بعد گڈیاں دے ٹوکن ٹیکس وچ وڈا اضافہ۔ فنانس بل دے مطابق 1000 سی سی توں ودھ گڈیاں the token tax ودھا دتا گیا۔ بغیر رجسٹریشن گاہک نوں گڈی ڈی ویلیو کرن اتے شوروم مالکان نوں بھاری جرمانہ ہووے گا۔ سارے کار ڈیلرز حکومت دے ودہولڈنگ ایجنٹ دے طور اتے کم کرن دے پابند۔ نان رجسٹرڈ تاجراں نوں سرکاری ٹھیکے، لائسنس یا این او سی جاری نہیں کیتے جان گے۔ ہوٹلاں وچ کارڈ نال ادائیگی اتے سیلز ٹیکس 8% مقرر۔ نویں کاروبار نوں پہلے 6 مہینے تک ٹیکس قوانین توں استثنیٰ۔ پنجاب نے وفاقی حکومت نوں ڈیفنس تے دوجے مدات وچ ساریاں توں ودھ شیئر دتا۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دی کابینہ اجلاس وچ گل بات، آکھیا پوری کوشش ہے عوام اتے گھٹ توں گھٹ بوجھ سٹیا جاوے۔ پنجاب دے عوام دی ترقی دے سفر اتے کوئی کمپرومائز نہیں ہووے گا۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ اج دوپہر 2 وجے بجٹ پیش کرن گے۔ ذرائع دے مطابق ترقیاتی بجٹ وچ 298 ارب روپے دی وڈی کٹوتی دا امکان۔ غیر ترقیاتی اخراجات 2560 ارب مختص کرن دی تجویز۔ سندھ وچ سرکاری ملازماں دیاں تنخواہاں وچ 7% وادھے دا امکان۔ گھٹ توں گھٹ اجرت 5000 روپے وادھے نال 45,000 کرن دی تجویز۔ دوجے پاسے بلوچستان دا اگلے مالی سال the budget وی اج پیش کیتا جاوے گا۔ بجٹ دا مجموعی حجم 1100 ارب روپے توں ودھ ہون دا امکان۔ سرکاری ملازماں دیاں تنخواہاں وچ وفاق وانگوں وادھے دی تجویز۔ منسٹر گوہر نے آکھیا ہے کہ وزیر اعظم دی مذاکراتی پیشکش خوش آئند، لیکن عملی اقدامات ضروری نیں۔ وزیر اعظم اپوزیشن نال خود رابطہ کرن، نیک نیتی وکھان، کے پی بجٹ لئی بانی نال ملاقات ضروری ہے۔ سلمان اکرم راجہ نے آکھیا کے پی حکومت صرف 3 مہینیاں the budget پاس کرے گی، بانی نال ملاقات تک حتمی بجٹ پیش نہیں ہووے گا۔ فیلڈ مارشل سچی گل کردے نیں، اس لئی امریکہ تے ایران نے مذاکرات لئی انہاں اتے بھرپور اعتماد دا اظہار کیتا۔ وزیر داخلہ محسن نقوی دا پیغام امن کمیٹی دے خصوصی اجلاس نال خطاب، آکھیا فیلڈ مارشل واحد شخص سن جنہاں اتے ہر فریق اعتماد کر رہیا سی۔ پاکستان نے امن لئی کوششاں کیتیاں، امن دے قیام لئی فیلڈ مارشل تے وزیر اعظم نے اہم کردار ادا کیتا۔ محسن نقوی دی محرم وچ علماء توں یکجہتی دا پیغام دین دی وی اپیل۔ آزاد کشمیر دی موجودہ صورتحال اتے نواز شریف نے لاہور وچ اہم اجلاس بلا لتا۔ نون لیگ آزاد کشمیر دی قیادت اجلاس وچ شریک ہووے گی۔ آزاد کشمیر دے مستقبل دے سیاسی لائحہ عمل اتے اہم فیصلیاں دا امکان۔ گلگت بلتستان توں جتن آلے چار امیدوار استحکام پاکستان وچ شامل۔ صدر آئی پی پی علیم خان نال گلگت بلتستان جنرل الیکشن وچ جتن آلے چار آزاد امیدواراں دی ملاقات۔ استحکام پاکستان پارٹی جی بی الیکشن وچ کوئی نشست حاصل نہیں کر سکی سی۔ فروش انمول عرف پنکی دے موبائل فون توں غیر معمولی ڈیٹا مل گیا۔ ذرائع دے مطابق پنکی دے موبائل فون توں 100 جی بی توں ودھ ڈیٹا ملیا، 13,000 توں ودھ بندیاں دے فون نمبر، 75,000 میسجز وی ریکور۔ پنکی نے اک ہی موبائل فون وچ دو واٹس ایپ اکاؤنٹ بنا رکھے سن، اک واٹس ایپ موبائل فون نمبر اتے دوجا بزنس اکاؤنٹ سی۔